شان تے رتبہ آلہ عثمان مقدرہ والا انہوں قسم لگے جڑا ہونویں نہ بولے اچھی کہے سبحان اللہ تے پائی زہد صاحب ذرا توجہ فرمانا اچ شان تے رتبہ آلہ عثمان مقدرہ والا اچ شان تے رتبہ آلہ عثمان مقدرہ والا نہ چمک دروے شالا نہ چمک دروے شالا عثمان مقدرہ والا اچ شان تے رتبہ آلہ عثمان مقدرہ والا پیم جذبرو یزدانی صاحب ذرا توجہ فرمانا اچ شان تے رتبہ آلہ عثمان مقدرہ والا دو لخت جگر جد کرنے جد پاک نبی وی سسرنے دو لخت جگر جد کرنے جد پاک نبی وی سسرنے وہاں پایا رشتہ نرالا عثمان مقدرہ والا اقدافی روڈ گرزا دیرانا لیا عبدالوہاب صدیقی نو خوش کرنا تیج نہیں بولنا لیکن جنو عظمت صحابانہ پیارے دومیں ہاتھ چک کے کہا سبحان اللہ تے پائی ناصر محمود مہر صاحب حافظ محمد یوسف صاحب آج جملے نمے لے کے ہیں توجہ فرمانا استاد جی وارتبہ شان ریالا عثمان مقدرہ والا جد ذکر عثمان دہون دے وٹ متھے تے کیوں پون دے اے اندروں دل دا کالا عثمان مقدرہ والا سن لا توجہ کری توجہ اے اندروں دل دا کالا عثمان مقدرہ والا اچ شان تے رتبہ آلہ عثمان مقدرہ والا اے تواڈی محبت ہے تواڈا پیار ہے ذرا توجہ فرمانا اچ شان تے رتبہ آلہ عثمان مقدرہ والا نہ چمک دروے شالا عثمان مقدرہ والا اچ شان تے رتبہ آلہ عثمان مقدرہ والا تھا مسجد دی مل لے کے تھا مسجد دی مل لے کے خوبانی دا مل لے کے کہ میں دین دیتا سنبھالا عثمان مقدرہ والا اچ شان تے رتبہ آلہ عثمان مقدرہ والا اچ شان تے رتبہ آلہ عثمان مقدرہ والا